اوئے، ایہہ تے ماڑا ای لگدا وے، ایہنوں کس طرح اگے جوڑیں گا؟ اینوں پتہ جیہنے ریڑھی کھچی دی اے۔ ہیں؟ اینوں پتہ اے۔ اچھا، کنا کر تگڑا ای اے؟ بڑا تگڑا اے۔ کی پانا اینوں؟ اینوں چوکر۔ چوکر، ونڈا، ہر کھل۔ لو جی، اوہ ویکھن ڈئے، اوہ بجھا جے جناب، تے اوہنوں وکھریاں ایس واسطے بنھیا وے کہ ایہہ تنگ جیہڑا اے نا، ایہہ بہتا نہ کرے۔ اوہ دوسرے جانور وی ایہدے کول جیہڑے نا فیر پریشان ہوندے نیں۔ تے جناب، تیری مہربانی آلا کتا جے۔ آہ یار، ہور گلاں دیاں گلاں، لیاندے تسی برانڈ جتھوں وی لیاندے او۔ تے زاہد دے نال جناب اوہدا پیار ویکھ لوو۔ اینوں کہندے جے کہ اگر تسی جانور نوں سدھارنا چاہندے او نا، اوہدے نال پیار کرو۔ اگر جانور نوں تسی اپنانا چاہندے او، اوہدے نال پیار کرو۔ نہیں تے تہانوں پتہ اے، ایہہ جیہڑے جانور ہوندے نیں نا، ایہہ کسے نوں چھڈدے نہیں۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ پورب کلیر، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ صبح دا سہانا ٹھنڈا موسم تے اللہ دا شکر اے، موسم تھوڑا سارا چینج ہویا۔ کل جی بارش ہوئی اے تے تابڑ توڑ بارش جیہڑی اے نا، اوہ ہوئی اے، نال ژالہ باری ہوئی اے تے اوہدے نال موسم جیہڑا نا تھوڑا سارا تبدیل ہویا اے۔ گرمی دی شدت جیہڑی اوہ گھٹی اے۔ تے پچھلا ہفتہ جیہڑا گزریا، عید والے دن توں لے کے تے جمعے تک شدید ترین گرمی پئی اے۔ درجہ حرارت 45 جیہڑا سی نا، اوہ چلا گیا سی۔ تے چرند پرند، ہر جاندار جیہڑا سی نا، اوہ گرمی دے نال بڑا پریشان سی۔ تے اللہ دا شکر اے، اگوں بارشاں ای بارشاں جیہڑیاں جی ہونیاں نیں۔ جس طرح گرمی پیندی اے نا، بارشاں وی اوسے طرح ہوندیاں نیں، شدید ترین بارش وی اونج ای ہوندی اے۔ اگر موسم نارمل اے تے فیر بارش وی جیہڑی اے نا، اوہ اک ادھی پیندی تے موسم ٹھیک ای چل رہیا ہوندا اے۔ تے موسم نوں کرنے آں جی انجوائے۔ تے ڈیرے دے اتے تہانوں پتہ اسی موجود ہونے آں۔ ڈیرا ماشاءاللہ، ایہہ صبح صبح جناب بڑا پیسفل جیہڑا نا ماحول ہوندا اے۔ تے اساں لیاندا جناب اک نواں جانور۔ آہ پچھے بجھا جناب لمے کناں والا کتا۔ تہانوں اپنی ویڈیو دے وچ اوہ دکھانے آں تے کتھوں لیاندا وے، ایہہ وی تہانوں دسنے آں۔ تے چلنے آں جی اسی اس کتے دی طرف تے پچھنے آں طیب کولوں کہ کتا کتھوں لیاندا وے۔ ہاں وی بلوچا، سنا۔ ٹھیک۔ خربوزہ رج کے کھادا؟ رج کے کھادا۔ مزہ آ گیا وے؟ مزہ آ گیا۔ تے ایہہ دس، اوہ کتا کتھوں لیاندا وے؟ گجرالے۔ او خیراں، کس طرح لیاندا اے؟ ایہہ لیاندا اے یار دوست کول۔ او بڑی گل اے جی، بڑی گل۔ تے کی ناں رکھیا اوہدا؟ موتی۔ اچھا، موتی ایہدا وی ناں رکھ دتا اے۔ اگین موتی۔ موچھا پہلوان جیہنوں کہندے نیں طاہر بلوچ۔ طاہر بلوچ، سنا، تیرا کیہڑا یار ایہناں دے وچوں؟ میں چھوٹا۔ چھوٹا۔ تے ایہناں دے اتے پنڈ جانا نہیں کجھ لین لون واسطے؟ ایہہ ریڑھی لے کے آیا۔ ایہہ والی؟ تے چل یار، اینوں اگے جوڑنا ای کہ اوہ پرلے نوں؟ اینوں وڈے نوں۔ ہیں؟ اینوں۔ وڈے نوں؟ ایہہ والا، ایہہ چ اینی جان ہے وے؟ آہو۔ ماڑا ای لگدا وے، اینوں کس طرح اگے جوڑیں گا؟ اینوں پتہ جیہنے ریڑھی کھچی دی اے۔ ہیں؟ اینوں پتہ اے۔ اچھا، کنا کر تگڑا ای اے؟ بڑا تگڑا اے۔ کی پانا اینوں؟ اینوں چوکر۔ چوکر، ونڈا، ہر کھل۔ تے ہن تے اگے چری پئی اے۔ میں ہن پائی اے نا۔ ہاں۔ تے ایہہ تے پٹھے جا کے لیانے نیں؟ ہاں۔ کتھوں؟ اوہ کوئی سٹاپ۔ واہ جی واہ، اوہ ایڈی دور تر جاندا وے۔ چلو جی چلنے ہن تہانوں دکھانے آں اوہ جیہڑا سانوں بلان ڈیا جناب لمے کناں والا۔ لو جی، اوہ ویکھن ڈئے، اوہ بجھا جے جناب، تے اوہنوں وکھریاں ایس واسطے بنھیا وے کہ ایہہ تنگ جیہڑا اے نا، ایہہ بہتا نہ کرے۔ اوہ دوسرے جانور وی ایہدے کول جیہڑے نا فیر پریشان ہوندے نیں۔ تے جناب، تیری مہربانی آلا کتا جے۔ آہ خیراں، وچارا ہے تے پریشان۔ زاہد، کتھوں لیاندا وے ایہہ؟ اوہ گجرانوالے کہندا سی طیب۔ اوہنوں ناں دا نہیں نا پتہ۔ اچھا، بدھیاں توں۔ اوہ کتھے کرے؟ لو جی، جیہڑا کتا سی نا، تیری مہربانی فلم دے وچ جیکی شروف والا کتا، جناب، بالکل اوہ کتا وے۔ بڑا سوہنا جناب اپنا کتا اے۔ واہ۔ یار، ہور گلاں دیاں گلاں، لیاندے تسیں برانڈ جتھوں وی لیاندے او۔ اچھا جی۔ تے کنے دا لیاندا جے؟ اوہ ایہہ منڈا یار سی، اوہدے کول لیاندا۔ گفٹ ای ملیا وے؟ ہاں جی۔ تے بڑی جلدی اپنا تیرے نال ایہدا پیار پے گیا ہے۔ یار، پیار 1 منٹ چ پے جاندا جی، جدوں اوہدا پیار کرو تے۔ ہاں، واہ جی واہ۔ دند شند نہ کتے لا پوے۔ نہیں، نہیں۔ ویکھ سکدے او جی، ایہہ کتا کل لیاندا جے تے زاہد دے نال جناب اوہدا پیار ویکھ لوو۔ ایہنوں کہندے جے کہ اگر تسیں جانور نوں سدھارنا چاہندے او نا، اوہدے نال پیار کرو۔ اگر جانور نوں تسیں اپنانا چاہندے او، اوہدے نال پیار کرو۔ نہیں تے تہانوں پتہ اے، ایہہ جیہڑے جانور ہوندے نیں نا، ایہہ کسے نوں چھڈدے نہیں۔ ایہہ جناب چیڑ پاڑ چھڈدے نیں۔ تے ویکھ لو 1 دن دے وچ پیار جی۔ اوئے، ایدھر ویکھ یار، ایدھر تے ویکھ۔ لو جی، میرا ہتھ ای نہ کتے لاہ لے۔ ہر بندے ول ویکھنا۔ ہاں۔ ہیں؟ واہ، واہ۔ ویکھو جی، ہتھ چٹن ڈیا جناب۔ تے مزہ آندا جدوں ایہو جیہے جانور جیہڑے نیں نا، انسان نال پیار کردے نیں اور انسان ایہناں جانوراں نال پیار کردا تے بڑے سوہنے لگدے نیں۔ لو جی، کتے دے نال جیہڑا تہانوں پیار اے نا، اوہ تہانوں دکھایا کہ اودوں دا بھونکن ڈیا سی تے آوازاں دین ڈیا سی کہ کوئی میرے ول وی آؤ۔ جوں ای جناب کتے ول گئے آں، کتا بالکل خاموش، اوہنے کوئی گل نہیں کیتی جناب۔ تے ہن اوہ جا رہے نیں تے اوہناں نال جیہڑا نا ویکھن ڈیا کہ مینوں وی نال لے کے جاوو، کلے نہ جاوو۔ تے اوہناں نے ہن کم کرنا وے کھیتاں دے وچ، ایس واسطے پیلیاں دی طرف چلے گئے نیں۔ تے اسیں ڈیرے دے اپر دوسرے جیہڑے جانور نیں، تہانوں ہن اوہ دکھانے آں۔ چھوٹے چھوٹے جانور نیں جناب اپنا، مرغیاں، مرغے، ایہہ موج مستی دے نال سارا دن جیہڑے نا، ایہناں ساڈیاں پیلیاں دے وچ جیہڑے نا چردے رہندے نیں۔ تے ایہہ ویکھو جناب، ہر طرف جیہڑے نا اللہ نے رونق لائی اے، مرغیاں ای مرغیاں نیں۔ اسیں ایہناں دے پچھے پچھے تے ایہہ اگے اگے۔ ایہہ دو مرغیاں اوہ نیں۔ ایہہ ویکھو، ایہہ جیہڑے وڈی اچائی دے وچ جیہڑے نا، ایہہ دوڑ آندے نیں جانور۔ ایہہ ماشاءاللہ دیسی مرغیاں، سارا دن ایتھوں دانا دونا جیہڑا نا، کیڑے مکوڑے ایہہ کھاندے رہندے نیں۔ ایدھر آؤ۔ ایہہ بڑی سوہنی ساڈی اپنا گائے دا بچہ۔ اک کتھے کتھے لکن ڈئے نیں۔ دیگر جانور جیہڑے نیں اوہ ایہہ بجھے نیں، ایہناں نوں صبح صبح چارہ پا دتا سی۔ ہن آرام سکون دے نال جیہڑے نیں نا بیٹھے نیں کہ اسیں کھا پی لیا۔ تے اوہ ساڈیاں بطخاں جیہڑیاں نیں نا، اوہ باہر چگن ڈئیاں نیں۔ ایہہ جی بطخاں۔ جا کے تہانوں دکھانے آں کی چگن ڈئیاں نیں۔ اور سارا دن ایتھے جیہڑا نا مست رہندیاں نیں۔ ایہہ جی بطخاں نال اوہدے بچے۔ ایدھر جناب دانا باہر جیہڑے نا چگن ڈئے نیں، تے اوہ مینوں ویکھ کے تے دوڑ لا دتی۔ سپیڈ ویکھو اوہناں دی۔ اوئے آجو، میں نہیں تہانوں کچھ وی کہندا۔ آجو، آجو۔ آ۔ بس ویکھ کے ماشاءاللہ تگڑیاں بطخاں جیہڑیاں نا اوہ وی ہو گئیاں نیں۔ تے اوہ اوہناں دے بچے نیں پراں۔ ایہہ چار اپنا ایدھر بطخاں نیں وڈیاں، دو ایدھر نیں۔ تے اوہ 8-10 جیہڑے نا پرے بچے نیں۔ تے بڑے سوہنے بچے نیں۔ سارا دن ایہناں پیلیاں دے وچ کیڑے لبھدیاں رہندیاں نیں۔ تھلے جیہڑے گندم دے دانے پئے ہوندے نیں، اوہ اپنا، فیر اس توں علاوہ ہور بڑا دانا جیہڑا نا شٹالے دے بیج، اوہ ہوندے نیں، جانور کھاندے رہندے نیں۔ ایہدے نال ای جی میری اج دی ویڈیو ہو گئی مکمل۔ ویڈیو تہانوں کیسی لگی اے، ایہہ کمنٹ باکس دے وچ تساں دسنا اے۔ تے ویڈیو اگر چنگی لگے، ویڈیو نوں لائک ضرور کرنا اے، کمنٹ باکس دے وچ تساں حاضری ضرور لانی اے۔ تے ایہدے نال ای جی مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔